پیارے آقا کریم علیہ السلام دے علامہ وریدہ پیش پہ کرنا میں کربلا دی سرزمین دیاں ایک کو دو گلنا عرض کر کے میں اجازت چلنا وا میرے سرکار دے علامہ میرے پاک امام جناب اعلیٰ کرب و بلا دی زمین تے جدوں اترے آپ نے مسلم بن نقیل نے خط لکھیا سی کہ بلا آجا وہ حالات ٹھیک نے تے کوفیاں نے جناب اعلیٰ دھوکہ کیتا مسلم بن نقیل نال عبید اللہ ابن زیاد جدوں کوفے دے اندر گیا اس نے جا کے میرے مسلمان بھائیو کوفیاں دے بڑے بڑے قبیلے دے سرداراں نو گرفتار کر کے قلعے دے اندر بند کر دیتا دوجے دن انہاں نو چھت تے چاڑ کے آپ کی چھت تے آیا تے لوکاں نو تلے بلایا کہندا ہے بیعت توڑ دے وہ مسلم بن نقیل دے وگرنہ میں تھوڑے سرداراں نو مار دیاں گا کوفیاں دا پتا پانی ہو گیا انہوں نے اپنی اوقات دکھا دیتی حضرت مسلم بن نقیل مغرب کی نماز پڑھائی تے 40,000 مقتدی بیٹھے نے سلام پھیرے تے ایک بھی نظر نہیں آیا تے کوفیاں نے دھوکہ کیتا حضرت مسلم نو شہید کر دیتا گیا آپ خط لکھ چکے سن امام نو کہ حالات ٹھیک نے حالات بعد دے اندر بدل گئے میرے امام ٹر پہ جناب اعلیٰ کے ہور دے قافلے نے میرے امام نو پلٹا گیا میرے سرکار دے علامہ کربلا دی زمین سے اتار دیتا انہیں تھے جناب اعلیٰ جھوٹ تے سٹ میں کھیڑن لگا وہاں اگر آپ حباب دی توجہ ہوئے تا 9 محرم دی رات بھی میرے امام تے جھوٹ تے گھوڑ بدے جان دینے کام تے ہاتھ رکھ کے جھوٹ سستی تے بولیا جاندہ ہے جڑا شیر خدا دا پتر ہے جڑا خیبر شکن دا بیٹا ہے میرے سرکار دے علامہ ان کہن والے کتنا بڑا جھوٹ تے بول دینے اگے 9 دی رات میرے امام خیمے دے اندر آئے آپ گودیاں بھار اس طرح کر کے زمین تے بہ گئے نے پھر رو کے اپنے جناب اعلیٰ گھر والے نو کہندے نے مت اینو سچ سمجھو کوڑ مار دینے لوگ کہندے نے اگر ایک دوجے نو ملنا ہے تے مل لو اگر ایک دوجے نو سینے لانا ہے تے لا لو اگر ایک دوجے نو چمنا ہے تے چم لو پتہ نہیں کل دا سورج چڑھدا ہے کہ کوئی نہ میرے سرکار دے علامہ ایک کوئی عام بندہ نہیں پیا بولدا اے مولا مشکل کشا دا خون پیا بولدا ہے میرے امام کیویں آکھن کیویں گودے کھوڑ کے آکھن کہ جناب اعلیٰ جس نے ملنا ہے مل لو تے بزدلاں دا کام ہے میرے امام نے کی فرمایا سی آپ نے فرمایا چپ رہنا ہے اگر زبان کھلے تے آقا تے درود پڑھنا ہے اگر زبان کھلے تے قرآن دی تلاوت کرنی ہے 9 محرم الحرام دی رات میرے امام نے شہزادہ علی اکبر کو فرمایا خیمیاں دے آس پاس نگرانی کرا اگر کوئی دشمن دا بندہ نظر آوے تے پکڑ کے میرے کولوں لے کے آ میرے سرکار دے علامہ میرے امام جناب اعلیٰ شہزادہ علی اکبر پھر دے پہنے ایک نوجوان نظر آیا کدی ایک خیمے نو کن لاندا ہے کدی دوجے خیمے نو کن لاندا ہے ایویں ٹولا لا کے گلاں پہ سندا ہے تے میرے امام نے تکیا تے پکڑ کے اپنے ابا جان کو لے کے آیا آپ نے سامنے کھڑا کیتا فرمایا بیٹا کون ہے تے کتھوں آیا ہے کہ قبلہ سامنے دی فوج نے مینوں بھیجیا ہے کہ جا سن کے آ کے کل دی جنگ واسطے کی منصوبہ بندی پہ کر دینے کیویں انہاں صفاں بننیاں نے تے کیویں میمنی اسرے نہ دے ہونے نے میرے سرکار دے علامہ تے اللہ دے پیارے نبی دے نواسے نے فرمایا کن لا کے سنے آئیں کی سنے آئیں عرض کردائیں سنے منو رب کائنات دی عزت دی قسم ہے جیڑے خیمے نال کن لایا ہے کوئی جنگ دی منصوبہ بندی میں نہیں سنی یا تھوڑے جانے تے درود پڑھدا سنائی دیتا ہے تے یا قرآن دیاں تلاوت منو سنائی دیتی ہیں یہ حسین دا خانوادہ ہے ابن علی دے گھر والے بیٹھے نے خیمے دے اندر میرے سرکار دے علامہ جڑے اس بات سے نہیں آیا کہ اٹھے جا کے رو کے یزیدیاں کو جان دی بھیک منگا گے آکھاں گے اللہ دا نام نے ساڑی جان بخش دے وہ اس نیت نال نہیں آئے بلکہ یہ ارادہ لے کے آئے نے کہ کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے کروں تجھ کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی میرے سرکار دے علامہ 9 محرم الحرام دی رات میرے امام نے سارے انو جمع بھی فرمایا سی تے سارے انو آکھیا سی جڑا جانا چاہندا ہے چلا جاوے جس نے جانا ہے میرے خون دے پیاسے نے انہاں دی پیاس میرے خون نال بجھ جائے گی اگر تساں جانا چاہندے ہو میں تھانوں روکن واسطے نہیں بیٹھا خاص طور تے حضرت مسلم بن نقیل نے بیٹیاں نو فرمایا تھوڑے ابا جان نے میری وفا دے اندر اپنی جان دا نذرانہ پیش کر دیتا ہے ہن میں نہیں چاہندا تھوڑی جان بھی چلی
جائے فرمایا پلٹ کے چلے جاؤ کہندے نے سونیا کتنے دن رہ لینا ہے تے کیویں رہ لینا ہے اللہ دی عزت دی قسم ہے سالاں دی بے وفائی دی زندگی نالوں چنگا کہ جھٹ رہ لئیے تے مریے تے تھوڑے قدماں دے اندر مر جائیے اگر جان جائے تے تھوڑے قدماں دے اندر جان چلی جائے جناب اعلیٰ 10 محرم الحرام دا دن آیا کہ کوڑاں دیاں پنڈاں بھی 10 محرم میں شروع ہو گئیاں میں اپنے مسلک دے خطیب کو سنیا تے اب کے آکھے پیا جناب اعلیٰ شہزادہ علی اکبر دا لاشا اٹھایا میرے امام نو امام نے تے کہندے نے ربا جے ان لینا سی تے دتا کیوں او میں کہ خدا دیو بندے ہو ذرا غور سے کرو انتے اج دا مولوی تے پیر بھی نہیں کہندا انتے اج دا ملک تے رانا بھی نہیں کہندا جڑی گل ابن علی دے متھے پھیلاندے ہو میرے ابن علی نے جدوں اپنے پتر دا لاشا اٹھایا سی تے آکھیا سی میرے مالک مولا اج شکوا کراں گا میں تیرے نال ایک اکبر مینوں عطا فرمایا یا کاش کے لکھاں اکبر عطا کردا میں اپنے نانے دے دین تو قربان کر دیندا میں اپنے نانے دی شریعت کو قربان کر دیندا میرے امام جناب اعلیٰ خود جدو میدان دے اندر اتریا اللہ دے پیارے نبی دا جناب اعلیٰ ایک نواسا کلا تے سامنے 22,000 دا لشکر کھلوتا ہے جڑے چنگی طرح جان دے نے فاطمہ دا نور عین ہے علی دا خون ہے محمد دا نواسا ہے تے محمد دی اکھاں دی ٹھنڈک ہے لیکن انہوں نے جناب اعلیٰ اس واسطے سے نہ چھوڑیا کیونکہ جدو دولت دی چربی اکھاں تے چڑھی ہوئے پھر کچھ بھی نظر نہیں آندا سوائے دولت دے میرے سرکار دے نواسے نو جناب اعلیٰ شہید کر دیتا گیا پیشانی زمین دے وے اے پیشانی جناب اعلیٰ شہادت قبول کر دیا بھی سجدے دل عزت نال لبریز بیون دی ہے میرے امام اپنی جان دے گئے نے میرے مسلمان بھائیو 10 محرم الحرام دن جناب اعلیٰ رات دا منظر بھی ذرا غور کرو شہداء دے سر مبارک آپ دے جناب اعلیٰ اجسام تو علیحدہ کر دیتے گئے نے جدا کر دیتے گئے نے اے جناب اعلیٰ جسم پے ہوئے دے اے میں ریت دے ہوتے میرے امام دے جناب اعلیٰ جسم مبارک نو گھوڑیاں دیاں ٹاپا نال پامال بھی کر دیتا گیا کہ جناب اعلیٰ بیویاں بیٹھیاں نے آسمان کھلا ہے انہیں رات دا ویلا ہے خیلے بھی جلا دیتے گئے نے اے واقعہ ہر جناب اعلیٰ تاریخ دی کتاب دے اندر صحیح سند دے نال موجود ہے ساری رات گزر گئی ہے لاش سامنے پیومن تے لوکاں دیاں چیکاں نکل جاندیاں نے اگر سر نہ ہومن تے اپنے بھائی دی لاش نو تکیا بھی نہیں جا سکدا لیکن صدقے جاواں اس مٹی کولوں جس مٹی تے علی دی بیٹی زینب نے ایک میری پیر رکھیا ہے آپ دی اکھ چوں آنسو نہیں آیا آپ نے جناب اعلیٰ اپنی بیٹیاں نو بھی رومن تو منع فرمایا حسین دیاں شہزادیاں نو بھی فرمایا رونا نہیں کس واسطے فرمایا بیٹی انہیں جان دے کے نہیں گئے بلکہ نانے نو خوش کر کے گئے نے یا رسول اللہ مقصد زندہ بات میں زیادہ نہیں بولتا کیونکہ تقریر نیڑے لائے گی کھڑک کے بولے کرو باوازِ بلند بولو سبحان اللہ باشو کوئی کھوج پائے ہوں دے